اللہ الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی سید الرسل والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء وخاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واصبر وما صبرك إلا بالله ولا تحزن عليهم صدق اللہ العظیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما رب زدنی علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين کون و مکان کی آبرو آپ کی ذات پاک ہے کون و مکان کی آبرو آپ کی ذات پاک ہے قلب و نظر کی آرزو آپ کی ذات پاک ہے جیسے تمام کائنات ایک پھول ہو گلاب کا اس کی شمع میں مشکبو آپ کی ذات پاک ہے یا رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم سارے حضرات ایک مرتبہ با آواز بلند درود پاک پڑھ لو جی اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم اللہم بارک علی محمد جنہ دوستان درود پاک پڑھے ہے او اپنی توجہ دا ثبوت اس انداز وچ دیو ایک لمحے لئی دونوں ہاتھ کھڑے کرو ماشاءاللہ اللہ پاک قبول فرمائے انتہائی واجب الاحترام
قابل ذی وقار معزز محترم سامعین، حضرات علماء کرام، دوستو، بزرگوں، عزیز بھائیوں، مدرسہ جامعہ عافیہ لبنات الاسلام اس دے اندر دور دراز تو تشریف لیان والے معزز دوستو، میری تواڈی اج دی دینی ملاقات اس دا ذریعہ میرے برادر مکرم خطیب ذیشان جناب حضرت مولانا محمد یونس نون صاحب اور اس دینی گلشن نو اپنیاں محنتاں دے نال آباد کرن والے ساڈے بڑے محسن جناب حضرت مولانا منور الزمان خورشید صاحب، انہاں دی محبت بری دعوت تے میں کافی لمبا سفر کر کے تواڈے نال گفتگو دی سعادت حاصل کر رہا ہاں۔ اللہ پاک حضرت دے اس دینی گلشن نو قیامت تک آباد رکھے اور اس گلشن دیاں مہکدیاں ہویاں پھلاں نو، کلیاں نو اللہ پاک دین اسلام دی اشاعت لئی قبول فرمائے۔ ماشاءاللہ تواڈے علاقے چ موسم بڑا پیارا اج بنیا ہے تے میرا اج پروگرام سی تواڈے نال کوئی لمبی چوڑی گل کرن دا، لیکن مینوں حضرت نے وقت او دیتا ہے کہ جدے چ میں آپ بھی مساں ہی سیدھیاں ہونا ہے تے تانوں بھی بڑیاں اوکھیاں سیدھیاں کرنا ہے۔ بیان میرے تو قبل ہو گئے نے، بخاری شریف دی حدیث دا درس بھی ہو گیا ہے، او دیاں رحمتاں دا نزول بھی شروع ہو گیا ہے، لیکن تسی اپنے چہریاں دے اوتے او بشاشت پیدا کرو کہ پتہ لگے کہ اے لوگ ترنے چ نہیں آئے، اے کسے مذہبی جلسے چ بیٹھے ہوئے۔ میرے محبوب صلی اللہ علیہ وسلم دا نام آئے تے سب نے کی کہنا ہے؟ نہیں، اینی کو آواز نال میں مطمئن نہیں ہوندا ہوندا۔ توجہ ہے تواڈی میرے ال؟ بولو بھائی بولو، توجہ ہے سارے دی؟ ہاتھ کھڑے کرو ہاں جنہ دی کوئی نہیں۔ اچھا ہن جنہ دی توجہ ہے ذرا محبت نال آکھو سبحان اللہ۔ میرے معزز سامعین، میں گزارش یہ کر رہا کہ میرے محبوب صلی اللہ علیہ وسلم آپ نال پیار، آپ نال محبت، آپ دے نال الفت، آپ دے نال عقیدت اور عشق، اے ساڈا ایمان ہے۔ اے بالا نو ذرا چپ کرا دیو، ہن فرنٹ تے بیٹھے بھی اے نے، میں گل کدے نال کراں؟ میں گزارش یہ کر رہا کہ میرے نبی نال پیار اے ساڈا ایمان ہے۔ بولو ذرا، نبی نال پیار ساڈا کی ہے؟ ایمان ہے۔ تفصیل اندر میں جانا نہیں چاہتا، لیکن ایک اشارہ دینا کہ میرے نبی نال پیار ساڈا ایمان ہے، اور ایمان دا حصہ نہیں بلکہ ایک کلی ایمان ہے۔ ایک کلی طور سے کی ہے؟ ایمان ہے۔ دیکھو اللہ پاک نے انسان نو سونا وجود عطا کیتا ہے تے رب نے بندے دے سارے بدن دا بادشاہ بنا دیتا ہے دل نو۔ کنو بنایا ہے؟ دل نو۔ بادشاہ کنو کہندے نے؟ بادشاہ انہوں کہندے نے جدہ رعایا دے اتے حکم چلے۔ بادشاہ انہوں کہندے نے جیڑا آرڈر لائے۔ بادشاہ انہوں کہندے نے جیڑا اپنی مرضی کرائے۔ بادشاہ کنوں کہندے نے جیڑا آرڈر چلائے۔ ٹھیک ہے؟ اللہ کہندے نے میں تیرے بدن چ دل نو رکھیا ہے اور بنایا اینو بادشاہ۔ میں ایدی ایک مثال دینا، یار دھیان کو نہیں تہاڈا میرے ال، توجہ۔ اللہ فرماندے نے کہ میں ایدی تو مثال انج لے
کہ بدن دا بادشاہ ہوندا ہے دل، گویا کہ ہاتھ جسم دا حصہ نے، لیکن انہاں دے اوتے حکم دل دا چلے گا۔ سبحان اللہ دی پوری کر چھڑو۔ انہاں دے اوتے حکم کدا چلے گا؟ دل دا۔ چونکہ اختتام بخاری دی محفل ہے، میں دے چ جملہ دینا چاہنا، اللہ کہندے نے تیرا ہاتھ ہے لیکن ہاتھ وجود دا حصہ نے، بادشاہ دل ہے، پیر وجود دا حصہ نے، بادشاہ دل ہے، دماغ وجود دا حصہ ہے، بادشاہ دل ہے۔ میں تیرے قلب نو پورے وجود دا بادشاہ پیش نہیں بنا ہے کہ میں ایمان تیرے دل وچ رکھیا ہے۔ ہن مثال دیے وے کہ 10 بندے بیٹھے ہون نا دسترخوان تے، یہ سپیکر والے کتنے نے؟ تہاڈا تھوڑا جا والیوم کھولو، ایکو دی مینوں ایڈی کو نہیں لوڑ، والیوم کھولو تھوڑا جا، توجہ۔ اے دیکھو نا 10 بندے دسترخوان تے بیٹھے ہون، 9 کھانا کھا رہے ہون تے ایک پرا ہو کے بہ رہے تے میزبان صاحب ہون، مولانا مفتی منور صاحب ہون تے آ کے گل کہن جی حضرت جی تسی کیوں نہیں کھانا کھاندے؟ باقی دے 9 کھاندے نے پے، وہ کہن کے حضرت گزارش ہے کہ بھوک مینوں ہے پر میرا دل نہیں کردا۔ توجہ ہے، روٹی کھان تے میرا دل نہیں کردا، گویا کہ بھوک ہے وے، پیاس ہے وے، کھانا من پسندہ، بندہ کھانا تالے کھاندا، دل نہیں کردا۔ اللہ کہندے نے بدن نو سجا دیتا، دل نو بادشاہ بنا کے، تے یا اللہ دل نو کادے نال سجائے؟ اللہ کہندے نے وچ ایمان رکھے، تے جو ہن سارے ایک باری ایڈوانس سبحان اللہ آکھو تے جملہ دیا۔ بدن دا بادشاہ دل، دل دا بادشاہ ایمان، مومن دی گل کر مومن بندے دی، دل دا بادشاہ ایمان، تے یا اللہ ایمان نو کادے نال سجائے؟ اللہ فرماندے نے میں ایمان نو اپنے نبی دی محبت نال سجا کے رکھ دیتا ہے۔ جیڑے دل چ نبی دی محبت نہ ہوئے اس ایمان دا بھی فائدہ، او کادا ایمان، او کادا پھولے جدے چ خوشبو نہ ہوئے، او کیڑا پھولے جدے اندر حسن نہ ہوئے۔ رب کعبہ دی قسم دنیا دا پھول اپنی رنگت تو پہچانیا جاندا ہے، دنیا دا پھول خوشبو تو پہچانیا جاندا ہے، اے گلشن مصطفیٰ ہے، اے میرے نبی دا گلشن ہے۔ اگر مصطفیٰ نو ویکھنا ہوئے، چیک کرنا ہوئے، سمجھنا ہوئے، تو پھر میرے نبی دے اس گلشن دی زیارت کر، تو ابو بکر نو طاقت نو صداقت دیا خوشبو آن، تو عمر نو ویکھتے نو عدالت دیا خوشبو آن۔ اے ہون صحیح ہو رہا ہے کام، سپیکر تو ٹھیک سی، یہ سیٹنگ ٹھیک نہیں سی۔ ہوں میرا دل کرتا میں اثر تک تقریر کرا، تسی بھی لگتا اج گھروں ویلے ہی آئے بیٹھے ہو، دیہڑیاں چھوٹیاں نے، سفر لمبا کرنا ہے، ٹائم بڑا محدود ہے، بس حاضری پیش کرنی ہے، تو جو مقصود سی وہ پورا ہو گیا ہے، درس بھی ہو گیا ہے تے ماشاءاللہ اصلاحی گلاں بھی ہو گئیاں نے۔ آؤ دوستو میں تھوڑے وقت تانوں ایک اس میدان دی زیارت کراواں، اس در تے لے چلنا۔ اے کیڑا در؟ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ السلام آپ انج کر کے مکے دی ایک وادی وچوں نکلے نے تے ٹردے ایک میدان وچ آ کے کھڑے ہو گئے نے۔ ایسے سارے میرے محترم تے صاحب علم علماء جڑے سٹیج تے بیٹھے نے، میں جاندا کسی نو کوئی نہیں، لیکن اے میرے تو ہر حوالے نال اچے نے، لیکن اگر یہ سبحان اللہ کہن تے فائدہ بڑا ہوئے گا انشاءاللہ۔ مولانا عبدالحمید بٹو صاحب ایک گل کردے ہوندے سن رحمت اللہ علیہ، وہ کہندے ہوندے سن کہ مولوی ہوندے نے ڈبے تے مجمع ہوندا ہے نا، مولوی ہوندے نے انجن تے عوام ہوندی ہے ڈبے، جے انجن رک جائے تے ڈبے بھی، تے جے انجن ٹر پوے تے ڈبے بھی، تے حالے تک صرف ڈبے ہی ٹردے نے پے۔ علماء کرام، میں پہلے
کہ سارے میرے واسطے بڑے محترم نے، اللہ انہاں نو سلامت رکھے، اللہ انہاں جتھے جتھے محنت کر رہے ہیں انہاں دی محنت نو قبول فرمائے۔ توجہ کر یار، میں حصہ پانا چاہنا۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام آپ مکے دی ایک وادی وچ ٹر پے، ٹر دے جا رہے نے۔ آنا ذرا کوٹ اتو دے رہن والے آ، اگر تو طالب علم توجہ کرے تے اللہ دی قسم اٹھا کے کہنا میرے کول او لفظ کوئی نہیں کہ جنہ لفظاں دے نال میں اپنے محبوب صلی اللہ علیہ وسلم آپ دے قدماں دی اس عظمت نو بیان کر سکا، لیکن اگر شوق ہووے تے مینوں انج کہن دینا اے کیڑے پیر نے، اے او قدم نے کہ اللہ نے آکھیا ہوے گا سونیا رکھ تو اپنا پیر، میں اللہ اعلان کر کے کہنا وا کہ جتھے تیرا پیر ہووے اوتھے ہی خیر ہووے، رکھ تو اپنا پیر۔ تیرے پیر مکے دی اس وادی وچ آن گے تے تیرا دیوانہ تیرا پروانہ پاویں 1400 سال تو بعد بولے لیکن بولے گا ضرور، تے بول کے اے ہو گل کردا نظر آوے گا کہ قدم قدم پہ برکتے، نفس نفس پہ رحمتیں، جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا، اور جہاں نظر نہیں پڑی وہاں ہے رات، آج تک وہی شہر ہوئی جہاں جہاں گزر گیا، وہاں شہر ہوئی جہاں جہاں گزر گیا۔ میرے آقا چل دے جا رہے نے، اے میرے محبوب ٹر دے جا رہے نے۔ حضرت مولانا یونس صاحب جے تسی میرے کولوں پوچھو کہ مولوی صاحب اے کون جا رہے نے تے میں انج دساں گا انہاں نو آمنہ دا چن کہندے نے۔ جے میرے کولوں ہور پوچھے انہاں نو عبداللہ دا در یتیم کہندے نے، جے میرے کولوں ہور پوچھے انہاں نو جناب والا واللیل دیاں زلفاں والا کہندے نے، جے میرے کولوں ہور پوچھے انہاں نو شب زندہ تاراں دا امام کہندے نے، جے میرے کولوں ہور پوچھے انہاں نو والضحیٰ دے چہرے والا کہندے نے، جے میرے کولوں ہور پوچھے انہاں نو ابو بکر دا یار کہندے نے، جے میرے کولوں ہور پوچھے انہاں نو صدیق دا یار کہندے نے، جے میرے کولوں ہور پوچھے انہاں نو صدیقہ دا سہاگ کہندے نے، جے میرے کولوں ہور پوچھے انہاں نو کائنات دا مقصود کہندے نے، تے پھر مینوں انج کہن دینا کہ میرے محبوب علیہ الصلوۃ والسلام آپ چل دے جا رہے نے، ٹر دے جا رہے نے، تے آ کے میرے محبوب انج کر کے اپنے یاراں نو تلاش پہ کر دینے۔ میں آکھیا پروردگار یا اللہ ساری دنیا چاہندی ہے کہ اسی نبی دیاں زیارتاں کر لئیے، میرا بھی دل کر دے کہ مینوں سونے دی زیارت ہو جائے، پیر صاحب بھی چاہندے نے کہ کملی والے دی زیارت ہو جائے، شب زندہ دار بھی چاہندے نے نبی دی زیارت ہو جائے۔ اے میرے پروردگار اسی صرف چاہنے ہاں لیکن زیارت مقدرہ والیاں دے حصے وچ آندی ہے۔ او کڈے خوش نصیب نے جڑے انج کر کے نبی دی محفل وچ بیٹھ جان تے نالے نبی دا چہرہ ویکھن، نالے ویکھ کے کہندے نظر آن کہ تو سونا تیرا نام بھی سونا، تو سونا تیرا نام بھی سونا، پیا دل دی تارے ہلاوے، اے عاشق دے لبے جپیاں پاون تے جدو نام زبان تے آوے، جنہاں نوں
میاں صاحب دے شیر دی سمجھ آئیے اچھی سبحان اللہ یا اللہ میں دعا دینا پروردگار جیڑا بندہ مجمع دے اندر بمائے اسٹیج دووے ہاتھ چوکے سبحان اللہ کہ انہوں مدینے لے جا ماشاءاللہ جزاک اللہ ہن کر جے تیرا شوق تازہ ہویا ہے میں اگلا شیر بھی پڑھدا جاواں اے نبی دے یار نے اے نبی نو ویکھ کے کہن تے جدوں میرا سونا انہاں ول ویکھے تے کہن والا اپنے لفظاں وچ کہندا ہے کہ باغ بہارا تے گلزارا تے بن یارا کسے کاری یار ملن دکھ جانے ہزاراں تے میں شکر کراں لکھ واری چونکہ تسی مدرسے دے پروگرام آئے ہو بچیاں نے حدیث نو پڑھیا سنیا اللہ عمل دی توفیق عطا فرمائے اے میرے محبوب علیہ السلام آپ دا تے سارا بدن سارا وجود باعث برکت ہے تائی تے میں کہنا ہونا کہ جس دا نام ہے سبحان اللہ کیڑا نام محمد صلی اللہ نبی علیہ السلام دی جدو ولادت ہوئی نا تے آ گئیاں ساریاں عورتاں محلے دیاں تے آ کے کہن لگیاں آمنہ سبحان اللہ جی کی گل ہے اے پتر ذرا بخائے نا سانو میں سانو ذرا بخائے نا دیکھیا تے دیکھ کے کہن لگیاں اللہ دی قسمیں بڑے بڑے پتر ویکھے نے پر اج تک انج دا ویکھیا کوئی نہیں تے ایک ہور گل ہے کہ ادا نام کی رکھے نام کی رکھے یہ دا تے حضرت آمنہ کہندیاں نے میں حال اے شکم دے اندر سی دنیا تے نہیں سی اے میرا پتر آیا تے مینوں میں غیب دی طرفوں آوازاں شروع ہو گئیاں پہلے تے جناب ابو الاشر صاحب نے کی لکھیا نقشہ کھچ کے کہندے نے فرشتوں کی سلامی دینے والی فوج گاتی تھی جناب آمنہ سنتی تھی یہ آواز آتی تھی کہ سلام آمنہ کے لالے محبوب سبحانی اور سلام فخر موجودات تو فخر نو انسانی مینو غیب چو آواز آئی اے آمنہ تینوں جڑا پتر دے رہا ایدہ نام رکھنے محمد کی نام رکھنا ہے احمد بھی نام ہے محمد بھی نام ہے لیکن میں نام دی طرف جانا نہیں چاہتا عبد المطلب آئے سارے چودھری آ گئے آ کے کہنے لگے چودھری صاحب کہنے لگے عبد المطلب اللہ نے پوتا تے دیتا ہے کنے دیتا ہے اللہ نے بولو بولو کنے دیتا ہے ثابت ہویا کہ دور جیڑا بھی ہوئے پتر کون دیندہ ہے اللہ جیدہ عقیدہ ہے ذرا اچھی بولو نا پتر کون دیندہ ہے دیاں کون دیندہ ہے اے دونوں کون دیندہ ہے دے کے واپس کون لیندہ ہے کہ جے آج دے جل سے ہی تسی یہ عقیدہ بنا کے ٹر جو نا اللہ دی قسمیں کہ پھر اللہ پاک اونڑیاں منزلہ آسان کرے گا کیڑا عقیدہ کہ بگڑے سارے کم بناندہ اللہ پوری کرو سبحان اللہ مقصودی گل بالکل پیچھے وے تے وقت صرف 10 منٹ توجہ اے بگڑے سارے کم بناندا اللہ اے ماڑیاں دی گل بناندا اللہ بگڑے سارے کم بناندا اللہ ساریاں دی گل بناندا اللہ ساریاں دی گل بناندا اللہ اور پتھر دے وچ کیڑیاں نو بھی فکر نہیں پتھر دے وچ کیڑیاں نو بھی فکر نہیں پتھر دے وچ کیڑیاں نو بھی فکر نہیں اور پتھر
کیڑیاں نو بھی فکر نہیں کیونکہ ہر جا ہر تھاں رزق پہنچاندا اللہ ہے اور دور حاضر دی سب تو بڑی مثال مدرسے نے کی یہ مثال کی نے میں خود ایک مولوی صاحب نو جاننا میرے استاد بھی نے ٹھیک ہے اللہ پاک مدرسہ دی حفاظت فرمائے کہ اللہ پاک مدارس دی غیب دے خزانے چو آپ ہی اللہ انہاں دیاں ضرورتاں پوریاں دس ٹھیک ہے نا دیکھو نا مولانا صاحب انہاں نے ایک بندہ نا آٹا دیندا سی مدرسے واسطے کہ پورے مہینے دا آٹا کٹھا دے دیندا سی تے انہوں کسے جا کے نا شکایت کر دیتی کہ اے مولوی صاحب تے آپ بھی اتھوں روٹی کھاندے نے توجہ ہے لوگ بھی ماشاءاللہ چابی لان والے بھی بڑے ٹھیک ہے نا وہ جی تسی انہاں نوں آٹا دیندے ہو انہیں کہا اچھا اسی تے طالب علم بھرن والے نے بھر چھڑیا کہ تسی طالب علم نوں دیندے ہو حضرت آپ بھی اتھوں روٹی کھاندے نے کیوں حضرت روزے دار نے وہ نہیں کھا سکتے لیکن چلو اگر تسی ایڈے ہی محتاط ہو حضرت جنید بغدادی دے دور دے ہو تے پھر یہ بھی سن لو انہوں نے آٹا بند کر چھڑیا تے انہوں سوچنا یہ چاہیے سی کہ چلو تو مولوی صاحب نو دیندا سا طالب علم واسطے تے طالب علم بھی بیچارے بھوکے مار چھڑے نے ٹھیک ہے وہ حضرت صاحب کہنے لگے کوئی گل نہیں میں تے جے تیرے کولوں نہیں سی منگیا جدن تیرے کولوں آٹا لین گیا سا اودن بھی میں رب نال گل کر کے گیا سا تے جے تو بند کیتا تے اگے بھی تیرے کولوں اونے لوایا سی تے ہن بھی میں تیرے نال گل نہیں کرنی میں اودے نال ہی کرنا وا حضرت جی یہ کوئی بناوٹی گل نہیں مولانا نے تہجد دی نماز وچ مصلی بچھا لیا ٹھیک ہے مصلی ڈال لیا موت میں مرنا ایڈا سوکھا نہیں جڑے بنے نے انہاں نوں پوچھو کی بیتتی ہے ٹھیک ہے نا انہوں نے مصلی ڈال لیا تے کہندے نے کہ میں وہ جڑا رومال مسیتاں تے جا کے لوگ ہر نماز تو بعد بچھاندے نے نا کہ مدرسے نال تعاون کرو وہ رومال میں اوتھے بچھا لیا میں کہ جڑا سارے نوں دیندا وہ سانوں ڈائریکٹ کیوں نہیں دیندا وہ کہندے نے نال انہیں رومال بچھا لیا تے نال کہندے نے اللہ اکبر نماز پڑھ کے نا تے دعا کر کے کہندے نے ربا در در تے نہیں جایا جاندا کیونکہ تیرے در دا چسکا پہ گیا بولو یار بولو کاش کہ میں تقریر گجران والے کر رہا ہوں تو سبحان اللہ آن دے تبلیغی کو بیٹھا ہے تو ہاتھ کھڑا کرے تبلیغی چلے 4 مہینے 7 مہینے والے جڑے ساڈیاں بھی تشکیلاں کر چھڑتے وہ توجہ اللہ قبول کرے یہ تبلیغی ہمارے بھائی پوری دنیا میں ایک بات کرتے ہیں کہ جو بندہ ایک بار کہتا ہے نا سبحان اللہ اللہ اس بندے کے نام کا جنت میں کھجور کا درخت پیدا فرما دیتے ہیں اور جنوں کھجور دا درخت چاہیے آکھو سبحان اللہ تے جڑا حالے بھی نہیں بولیا انہوں پھر اوتھے بھی ککراں ہی لبن گیاں ککراں تے ٹالیاں تے تریکاں پے لایا جے تے مسواکاں کردے رہے اجے اوتھے توجہ کر کہندے نے کہ مولانا نے مصلی بچھایا کہندے نے ربا تیرے نال گل دین وی دس دے تیرے در تو منگیا کر 1,24,000 انبیاء مینوں تیرے در دے منگتے نظر آئے نے میں کسی اور کو نہیں جانا مدرسہ پائے تیرے مہمان نے تو جان تے تیرے مہمان جانن کہندے نے کہ میں رومال بچایا فرضی رومال لپیٹیا منہ صاف کیتا مولوی صاحب جا کے نماز فجر دی پڑھائی درس دیتا جا کے سو گئے وہ جنہیں آٹا بند کیتا سی نا وہ پھر آ گیا آگے کہنے لگا حضرت جی تو انہوں ملنا ہے مولانا کہیں دینا جی میں حضرت ٹائم تے نہیں ہو گیا تو انہوں ملنا ہے طالب علم نے کہا حضرت ستے نے انہوں نے سون دا ٹائم ہے ساری رات جاگ دے رہے نے ساری رات ہے انہیں آگے کہ نہیں اٹھاؤ میں بڑی جلدی ہے میں بڑا ضروری کام میں طالب علم نے آگے کیا استاد جی وہ بندہ باہر آیا کیڑا وہ آٹے والا کون آیا ہے انہوں بھی اپنے آٹے تے بڑا مان سی اللہ نے آکھیا ہونا ہے جے تو نہ دیتا تو میں تیرا بھی کھو لینا ہے خبردار میرے مہمانوں بھوکے نہ مار جے چاہنے تیری فیکٹری تیرا پٹھا تیرا شریدارا چلتا رہے اللہ دے مہمانوں کھلانا تیرا کام ہے تیری آن والی نسلوں دے اندر برکتاں پیدا کر دینا میرا کام ہے حضرت جی وہ کہندا ہے مولوی صاحب ساری رات تسی بھی نہیں ستے تے میں بھی نہیں ستا
गल तो मैं कोई होर करनी सी, टुर होर पासे पई है। हजरत कहंदे ने हाजी हुण किधर आए हो? कहंदा हजरत मैं पिछले महीने आटा नहीं सी दिता ते आ गया ट्रक। बोलो तो सही ना, ते अगे हर महीने ट्रक दा किराया तुसी देंदे सो, हुण किराया भी मैं दे छड़िया कोलों। ते कहन लगा मैनू ना एवें किसी गलत गाइड कीता सी तुहाडे मुतालक, माजरत। हुण अगे ते इंज सी कि ट्रक घलदा सा ते इतराज हो सी कि तुसी भी विचों खांदे हो। हुण तुहाडियां 10 बोरियां मैं वखरियां लद्दियां ने। हुण दसो मैनू अल्लाह राज़िक है कि नहीं? यार कोई किसी को क्या दे सकता है? कोई किसी का रिज़्क बंद कर सकता है? नहीं कर सकता। अकीदा बना लो खुलूस के साथ। और मियां मोहम्मद बख्श ने ये भी ज़रब लाई है, ये भी क्या होना कि अव्वल हमदे सनाई लाई ते जो मालिक हरे हरे दा ते उसदा नाम पुकारन वाला ते किस मैदान नहीं हरेदा, उसदा नाम पुकारन वाला ते किस मैदान नहीं हरेदा। आ फिर जामिया आफिया लिबनातुल इस्लाम दे अंदर आने वाले मैं मुख्तसर वक्त च कुरान करीम दी जड़ी आयत पढ़ी है ओदा लुबे लुबाब अर्ज करना चाहना। ए मेरे आका टुरदे जा रहे ने, मेरे महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम आप एक मैदान जाके खलोगे। मेरे नबी ने सज्जे खब्बे वेख्या, गोया कि मेरे महबूब किसी नू तलाश पे करते ने। मैं कहा या अल्लाह सारी दुनिया तेरा नबी लभे, जे महसूस ना करो तो एक गल अकीदे दी भी आ गई, वो भी कर देवां। या अल्लाह सारी दुनिया तेरे नबी नू लभे हैं, ते मैं जदों हिजरत वाली रात वेख्या ते तेरा नबी सिद्दीक नू लभे हैं। सारी दुनिया नू रब ने नबी दे दर ते खड़ा कर दिता। कुर्बान जा अबू बकर, मैं तेरे मकाम तो अल्लाह ने नबियां दे इमाम नू तेरे दर ते कर दिता। अल्लाह कहते तू जरा अबू बकर को जा ताकि लोकां नू पता चले कि अबू बकर भी बड़ा उच्चा है, अबू बकर भी बड़ा शान सिद्दीक मौजू नहीं, वरना इधर चलता। हुजूर खड़े ने एक मैदान है, ये केड़ा मैदान है? इनू मैदान ओहद कहंदे ने। ए मैदान ओहद मेरे नबी किसी नू तलाश पे कर दे ने। जनाब इंज करके जख्मियां वाल नजर उठाई, कोई नहीं नजर आया। इंज करके मेरे आका ने गाजियां वाल देखा, नहीं नजर आया। किसी ने आके दसिया या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तुहाडा चाचा ओ शहीद होया पिया जे, ओ टुकड़े होए पे जे। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम टुरदे टुरदे इंज उत्ते आके खलो गए। इंज करके अपने चाचे मेरे मुस्तफा ने वेख्या ते मेरे नबी दी अखां वसन लग पईयां। कुर्बान मैं अपने नबी दी अखां चों निकलन वाले इन्हां मोतियां दे। ओए मैनू दुनिया ते एडा सोना हीरा भी नजर नहीं आया, एडा सोना मोती नजर नहीं आया जिड्डे सोने मेरे नबी दे अथरू ने, जिड्डे सोने मेरे नबी दे आंसू ने। हुजूर रो रहे ने, अखां च आंसू जारी। नबी दा एक यार नेड़े होया, आके कहन लगे या रसूल अल्लाह क्यों रोंदे हो, क्यों तड़प गए हो? लोकां तुहानू पत्थर मारे ने, तुसी इंज करके नहीं रोए। लोकां गालां कड्डियां ने, इंज बेकरार नहीं होए। लोकां रस्ते च कंडे बिछाए ने, तुसी इंज करके बेकरार नहीं होए। अज चाचे दी मैयत सामने आई है ते तुसी रोन लग पए हो। हुजूर फरमांदे ने गल ए नहीं, मैं मुहम्मद सबर दा दामन कदी नहीं छड़ सकदा। मैं ते सबर इंज जुड़े हां जिवें मैं ते कुरान जुड़े हां। लेकिन की करा, दिल मेरा है, कंट्रोल किदा है? ओए दिल दरिया जे सुभान अल्लाह पूरी ना आई ते शेर वापस। दिल दरिया समुद्रों डूबे ते
سمندروں ڈونگے تے رب دلا دیا جانے نبی علیہ السلام کھڑے نے اپنے چاچے دی لاش دے اتے میت دے اتے تے ویکھیا تے میرے محبوب دی آنکھاں وسن لگ پئیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نالے اپنے چاچے نے ویکھیا توجہ ہے جملہ دینا پتہ حشر کی ہویا ہے اے او شہید ہے کہ جدے کان بھی کٹے ہوئے نے ہاتھ بھی کٹے ہوئے نے پیر بھی کٹے ہوئے نے علماء دستے نے کہ کلیجہ بھی کٹ دیتا گیا جگر دے بھی ٹکڑے ہو گئے 70 ٹکڑے میرے آقا کھڑے نے تے میں کہ یا رسول اللہ ایک گل تے دسو شہادت دا مقام تے بہت بڑا ہے کہ نہیں مقام شہادت تو وہ ہے کہ بندہ دنیا میں ہو قرآن کہتا ہے قیل ادخل الجنہ ایک قدم دنیا تے تے دوسرا کتے جنت وچ تے یا رسول اللہ تہاڈا چاچا چل پھر جے ایڈوانس سبحان اللہ آوے تے اگلا جملہ آوے مینوں یہ لگتا ہے اللہ فرماندے نے گل سنو طالب علماں میرے رستے دے اندر شہید ہون لئی کسے بندے نو نیزہ بج جائے وہی کافی ہے کسے نو تلوار لگ جائے وہی کوئی گولی نال بھی شہید ہو جائے وہ کافی ہے اور گل کرنا جنوں صرف تلوار لگے تے وہ شہید ہو جائے انہوں شہید کہندے نے جنوں صرف گولی لگے تے میرے رستے جو شہید ہو جائے انہوں شہید کہندے نے اوے جدے 70 ٹکڑے کر دتے جان انہوں صرف شہید نہیں کہندے شہیداں دا سردار کہندے نے میرے نبی نے تاریخی جملہ ارشاد فرمایا ٹائم ہو گیا چلو ایک منٹ گل اے کہ میں آیا تواڈے کول پہلی مرتبہ تے میں حضرت نو اس لیے ناراض نہیں کرنا چاہتا کہ مینوں دوبارہ مدے سدن انہاں جڑا ٹائم دیتا پھر اپنا اپنا وقت بھی ہوندا ہے انہاں نے ہور بھی معمولات ہوندے نے میں صرف ایک جملہ دے کے تواڈے کولوں اجازت لین لگا میرے آقا کھڑے نے تے صحابہ نے پوچھا یا رسول اللہ روئے کیوں ہو نبی علیہ السلام فرماندے نے کہ چاچا میرا شہید تے ہور بھی بڑے ہوئے نے تے ہو رہے نے لیکن مینوں اپنے چاچے دا ایک احسان یاد آ گیا تے جیڑا اپنے محسن دا احسان یاد رکھے نا لوگ بھی انہوں کہندے نے کہ اے اصل انسان تے بندہ ہے تے میں محمد جہاں دنیا تے کون آیا ہے میرے جہاں دنیا تے کوئی آیا نہیں تے آقا جی تسی ہن رو رہے ہو آنسو بہا رہے ہو نبی علیہ السلام فرماندے نے مینوں اج چاچے دا ایک احسان یاد آ گیا ہے وہ اے احسان ہے کہ جدوں مکے دے چوک وچ ابو جہل نے مینوں ماریا میرے تے تشدد کیتا تے میرے چاچے نے بغیر میرے کہن تو جا کے بدلہ لیا تے بدلہ لے کے تے چاچا میرے کول آیا آ کے مینوں کہندا ہے بھتیجیا اٹھ پوتا نہ رو نہ آنسو بہا خوش ہو جا کیوں میں تیرا بدلہ لے آیا حضور فرماندے نے میں اج کر کے اپنے چاچے والے ویکھیا چاچے دی آنکھیں چکھ پہ گئی کہن والے نے آکھیا ہونا ہے آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے تم ہمارے ہم تمہارے ہو گئے حضرت حمزہ نے میرے نبی دے اج کر کے چہرے والے ویکھیا ویکھ کے کہندے نے خوش ہو جا حضور فرماندے نے کیوں فرمایا میں بدلہ لے آیا نبی علیہ السلام نے فرمایا ہوئے گا چاچا میں محمد بدلے لین نال خوش نہیں ہوندا میں خوش ادو ہوواں گا جدوں تو جہنم تو بچ کے تے جنت دا سردار بن جائے گا تے چاچا کہندا ہن ساری رات نیندر مینوں بھی نہیں آئی کہندے نے میں چلو دساں گا جا کے ساری رات منجی تے پے گئے تے نیندر کوئی نہ آوے بے قرار کروٹاں بدلتے رہے صبح ہوئی آ گئے تے میرے انجانسو بہاندے میرے نبی دے در تے آئے تے کہن والے نے ضرب لا کے آکھیا ہوئے گا کہ ان کے دربار اقدس پہ جب بھی کوئی معذرت نال ہے تسی سارے تھکے پئے ہو لیکن میں تقریر نال بھی ہن تھکا ہی پیا کرنا وا ٹھیک ہے نا اللہ میرا تے تہاڈا حامی و ناصر ہوئے بولو یار آمین تے کہہ چھڑو مینوں ایک گل دسو اے جڑا ادارہ حضرت نے بنایا اللہ کی قسم میں تو بڑا خوش ہوں میں جدوں دا ایتھے آیا بیٹھا نا صبح دا میں کوئی پیر نہیں نہ کوئی میں ولی نہ کوئی متقی بڑے بڑے حضرات بیٹھے نے
لیکن میں اس ادارے چ بڑی روحانیت دیکھی ہے بچیاں دی جڑی گل ہے نا بچیاں دی تعلیم بچیاں دا علم کہندے نے ایک عورت اپنا ایک بچہ لے کے مسجد وچ آ گئی کہن لگی قاری صاحب اینو پڑھاؤ اے ہن بولن لگ پیا ہے قاری صاحب نے پڑھایا ٹھیک ہے چلی جا بی بی چلی گئی قاری صاحب نے بچے نو کیا پڑھ بسم اللہ الرحمن الرحیم بچے نے بسم اللہ پڑھی قاری صاحب نے تعوذ پڑھایا تسمیہ پڑھا کے کہندے نے سورہ فاتحہ دی پہلی آیت بچہ کہندا ٹھیک ہے گھر گیا حالے ٹرنا پھرنا سیکھیا ہے اج کل دور ہے ماما پاپا دا ٹھیک ہے نا وہ بچہ سی بیچارہ پہلے دن انہیں امی آکھیا آیا قاری صاحب کہندے نے سبق یاد ہے وہ بچہ کہنے لگا جی یاد ہے سنو پڑھ علماء لکھ دینے کہ قاری صاحب نے صرف ایک آیت پڑھائی بچے نے پوری سورہ فاتحہ سنا دی تھی سبحان اللہ پوری کرو قاری صاحب نے کر کے غور نال بچے ال ویکھیا کہنے لگا چلو ہو سکتا یاد ہو گئی ہوے قرآن جو ہے یہ کیڑا کوئی عمر دا قیدی ہے اینو تے جیڑی عمر چ بھی کسے پڑھنا ہے نے آ ہی جانا ہے اچھا اگلے دن پڑھائی الف لام میم ذالک الکتاب یاد کر لے گا جی قاری صاحب انشاءاللہ کیوں نہیں بچہ گھر گیا اگلے دن آیا قاری صاحب کہندے نے سبق یاد ہی حضرت جی وہ بچے نے آ کے پوری سورہ بقرہ سنا دی تھی اوے سبحان اللہ یار پوری سورہ بقرہ سنائی قاری صاحب انج کر کے ویکھ کے کہنے لگے پتر کل ذرا اپنی امی نو لے کے آویں ٹھیک ہے ماں آ گئی جی قاری صاحب بہنا ایک گل تے دس پہلے دن آیا میں ایک آیت پڑھائیے نے پوری سورت سنائی ہے دوسرے دن بھی میں ایک ہی پڑھائیے تے نے پوری بقرہ 2.5 سپاریاں دی انہیں سنا دیتی ہے یہ گل کی ہے تے ماں دی آنکھاں وسن لگ پئیاں ماں رون لگ پئی رو کے کہندی ہے قاری صاحب اے میرا بچہ میری گود اے دے واسطے تربیت کا بھی ہے علم کا بھی ہے میں کبھی بھی اپنے بچے نو بغیر وضو تو دودھ نہیں پلایا ماما نیک ہون تے بچے بھی نیک ہی ہوندے ہیں ایک تے میں کبھی وضو تو بغیر دودھ نہیں پلایا دوسری گل اے اے جڑیاں صورتاں نے نا اے پہلیاں اے تے نے میں تلاوت کردیاں تے اے بڑے دھیان نال سندا ہے تے اینو سن کے یاد ہو گئی ہے یہ صرف 2 نے میں تے پورے 15 سپارے یاد کرا چھڑے نے جب ماں نیک ہونا تو بیٹا قطب الدین بختیار کاکی بنتا ہے جب ماں نیک ہو بیٹا اللہ کا ولی بنتا ہے بتاؤ مدرسہ قائم رہنا چاہیے یا نہیں سارے ہاتھ کھڑے کرو سارے مدرسے آباد رہنے چاہیے مجمع بہت زیادہ ہے کوئی لمبی چوڑی ڈیمانڈ نہیں صرف پرے مجمع دے وچ 50 بندے اٹھ کے کھڑے ہو جان جڑے حضرت دے ادارے واسطے 1,000 روپے نقد دا اعلان کرنے کوئی لمبی چوڑی یہ رقم نہیں کیڑا جڑا سب تو ماشاءاللہ تے جڑے کو صاحب حیثیت نے وہ 5,000 بھی دے سکتے ہیں 10 ماشاءاللہ آ جاؤ اگے آ جاؤ وہ محافظ نواز صاحب کہندے ہوندے سن نا کہ اٹھی بن دا وکھرا ثواب ہے ڈیمن دا وکھرا ثواب ہے ٹھیک ہے نا ماشاءاللہ تشریف لیاؤ اے جڑی اللہ پاک تانوں سارے نو